اللہ سلامت رکھے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک والا امتی ہاں جس دے اسی اس دی مثال کوئی نہیں رب دی مہربانی ساڈا کمال کوئی نہیں امتی ہاں جس دے اسی اس دی مثال کوئی نہیں رب دی مہربانی ساڈا کمال کوئی نہیں ساڈا کمال کوئی نہیں ہے تے پڑھی لو دے نا او دی مہربانی ہے تو سارے پڑھنا ہے رب دی مہربانی ساڈا کمال اللہ تانوں سلامت رکھے مل کے پڑھ لو رب دی مہربانی ساڈا کمال کوئی نہیں ساڈا کمال کوئی نہیں اور نبی ساڈا سب تو سونا جدا اے ایمان ہے وہ بولے سبحان اللہ نبی ساڈا سب تو سونا اور کہندی خدائی وَالضُّحَى وَاللَّيْلِ اِذَا سَجَى نبی ساڈا سب تو سونا کہندی خدائی ایڈی سونی صورت رب اور نہ بنائیے او دے باجوں پوچھنا ساڈا او دے باجوں پوچھنا ساڈا کسے نے حال کوئی نہیں رب دی مہربانی ساڈا کمال انج نہیں یار ذرا ذوق لے کے بو ربیع الاول شریف دا مہینہ آئی محبت لے کیونکہ عاشق ایک ہوئی کہندے نے پہ رب دی مہربانی ساڈا کام نہیں ساڈا کمال کوئی نہیں امتی ہاں جس دے اسی اس دی مثال کوئی نہیں رب دی مہربانی ساڈا کمال جدو تسا سارے پڑھنا تے میں اگے ٹرنا رب دی مہربانی ساڈا کوئی نہیں ساڈا کوئی نہیں ساڈا کمال کوئی نہیں او میرے نبی دی میلاد پاک دی محفل دے وچ آن والی آؤ بچے بوڑھے نوجوان بھی بیٹھے ہوئے نے ہر بندے دا اے ہوئی دل کردا ہے کدی تے سونا سانو اوے کدی تے سونا سانو ہے در تے بلاوے گا جڑا اچھی سبحان اللہ کہ اللہ نو مدینے دی زیارت ہو جائے کدی تے سونا سانو اوے در تے بلاوے گا مٹھیاں مٹھیاں گلاں سانو سناوے دا
نبی دیاں زلفاں ورگے نبی دیاں زلفاں ورگے کسے دے وال کوئی نہیں رب دیے مہربانی ساڈا کام اللہ تانوں سلامت رکھے رب دی مہربانی ساڈا کوئی نہیں ساڈا کمال کوئی نہیں امتیاں جس دے اسی اس دی مثال کوئی نہیں رب دی مہربانی ساڈا اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لا تدا درود پاک احمد مجتبی ما کانا وما یکون آقا لجپال آقا مدینے دے تاجدار آقا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بلند اور پکیزہ بارگاہ علیہ دے اندر التجا ہے کہ اللہ کریم حضور دا صدقہ اج دی اے محفل میلاد مصطفیٰ 12 روزہ پروگرام اے انجمن تنظیم عاشقان رسول بڑی محبت دے نال بڑے پیار دے نال مینوں قبلہ ملک صاحب نے حکم فرمایا نہ چیز حاضر ہو گئے دعائیں کرنے ہاں کہ اللہ پاک جنہ نے بھی اس محفل پاک دا انتظام کیتا جڑے منوس نے میں نہ تو واقف نہیں میرے اللہ تسی جان دے ہو اللہ پاک سب دیاں نیک دلی خواہشات پوریاں فرمائے اور اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے ہن بھئی اگر توجہ میرے ال ہوئے تے میں نوکری پیش کر لگا توجہ دے نال بات سماعت کرنی ہے جتنا وقت ہے اپنے وقت نو سامنے رکھدے ہویاں بات او کرنی ہے جڑی اللہ دا قرآن ہے تے مدینے والے دا فرمان ہے اللہ دا قرآن مدینے والے نبی دا فرمان میلاد مصطفیٰ دیاں محفلاں ہر گھر ہر شہر ہر جگہ جتھے بھی میرے نبی دا غلام ہے شرط ہے غلام ہوئے شرط ہے کہ غلام ہوئے او دے دل دے وچ نبی پاک دی غلامی دا پٹا ہوئے جتھے بھی عاشقان رسول نبی نال پیار کرنے والے نبی نال محبت کرنے والے جتھے بھی نے اپنے آقا دی بارگاہ دے وچ اپنی حاضریاں پیش کر دینے پہ بھئی یہ میلاد مصطفیٰ کتھے لکھے ہے کنے منایا ہے میں نہ پولیا تینوں پتہ ہی نہیں تینوں سمجھ نہیں لگی ساریاں تو پہلا میلاد منان والی او ذات ہے جدی شان ہے وے ان اللہ علی کل شیء قدیر اللہ دا قرآن پیش کیتا ہے سب تو پہلے میلاد اللہ نے منایا کیویں آئیے مرض کر دینا قرآن پڑھ کے اپنے کو بات نہیں اللہ دا قرآن ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ تو قرآن پڑھیا جا رہا ہوئے تے پھر سبحان اللہ چ بخل نہیں وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ پاک نے عالم رواج سارے نبیوں نے اکٹھیاں کیتا 1,24,000 جدو محبوب دا تعارف کروایا ہے ادو پلیتاں نو نہیں بلایا پاکاں نو بلایا ہے ادو غیر نہیں آئے پاکاں نو بلایا ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا نبیوں رسولوں پیغمبروں یا اللہ حکم فرمایا سارے اکٹھے ہو جو عالم علیہ کوئی شاہ بھی نہیں جے علیہ کوئی شاہ نہیں خدا ہے تے خدا دا محبوب ہے کوئی شاہ نہ زمین نہ آسمان نہ لو نہ قلم نہ کرسی نہ تعداد کوئی شاہ بھی نہیں سی سارے تو پہلے سارے نبیوں نو بلایا
فرمایا نبیوں رسولوں پیغمبروں اکٹھے ہو جاؤ، سارے نبی رسول پیغمبر عالم روا دے وچ اکٹھے ہو کے بیٹھ گئے۔ کیسا سما ہوئے گا، ایتھے بیان میں کراں، کوئی ہور کرے، کوئی سید کرے، کوئی پیر کرے، نہیں سمجھا، کوئی شیخ القرآن کرے، شیخ الحدیث کرے، تے کیا بات ہے جی، پیر صاحب نے بیان کیتا جی، فلاں بندے بیان کیتا جی، کیا بات ہے، کیا بات ہے۔ ہن ذرا توجہ کری، 1,24,000 کمو پیش نبی سنن والے ہون تے بیان کرن والا رب ہوے، سنن والے نبی بیان کرن والا رب ہوندا کی ہے پیا؟ عظمت مصطفیٰ رب بیان کی کرتا ہے پیا، حضور دے خصائص، حضور دے فضائل، حضور دے معجزات، حضور دے کمالات، حسن و جمال دے تذکرے کرن والا رب، سنن والے نبی، سنن والے نبی۔ فرمایا سنو، مخلوق پیدا کرنے والا ساری قوم دا سربراہ ہاں، تسی میرے نمائندے ہو، تہاڈی یہ ڈیوٹی ہے یا اللہ کی۔ فرمایا جدو تساں جانا ہے آپ اپنی قوماں نو دسنا ہے کہ ساڈے تو بعد ایک آخر زمان نبی آن والا ہے، آپ اپنی قوماں نو دسنا جے وہ ایسا نبی ہے جدے صدقے دے نال کل کو نبوت ملی تو مدینے والے دے صدقے، رسولہ نو رسالت ملی مدینے والے دے صدقے، فقیرہ نو فقیریت ملی مدینے والے دے صدقے، غوثہ نو وسیعت ملی مدینے والے دے صدقے۔ ارے کائنات وچ جو کچھ بھی ہویا ہے آمینہ دے لال دے صدقے نہ ہویا ہے۔ اللہ فرماتا میں کوئی شاہ پیدا نہ کردا، مدینے دے اللہ رہا جے میں تینوں پیدا نہ کرنا ہوتا تو میں کوئی شے نہ بناندہ، نہ زمین، نہ آسمان، نہ لو، نہ قلم، نہ کرسی، نہ تراد، کچھ بھی نہ ہوتا، بلکہ اللہ نے فرمایا میں رب ہونا بھی اظہار نہیں کرنا سونے جے میں تینوں پیدا نہ کرنا۔ وہی اللہ دیکھ اللہ زندہ باد۔ فرمایا میں رب ہونا بھی زار نشی کرنا، مدینے دے اللہ رہا جب میں تینوں پیدا نہ کرنا ہوں دے۔ میں نے پتا تُسی سور دے انتظار وچو حضور خطیب الاسلام دا فیض ہے، او میں نے آؤں دی الحمدللہ لاواں گا، لیکن تھوڑی جی تمہید بننا پیا، کوئی شے بھی پیدا نہ کرتا مدینے دی اللہ رہا جب میں تینوں نہ بنانا ہوں تے، بلکہ فرمایا میں رب ہونا بھی زار نہیں کرنا۔ رب تے چھپے آیا خزانہ سی، اللہ تے چھپے آیا، اللہ نے جدو اپنے آپ نو زار کرنا چاہیا اپنے حبیب نو پیدا کیتا، اپنے حبیب نو پیدا کیتا۔ فرمایا سونیا جیڑا تینوں ویکھے گا تے ویکھ کے آکھے گا واہ ربا تیرا محبوب کڈا ہی سونا ہے، واہ ربا تیرا محبوب، کیونکہ رب پیار کما بیٹھا اوے بدلے ایک دم دے ساری دنیا بنا بیٹھا، بدلے ایک دم دے ساری دنیا بنا بیٹھا۔ عرض کرنا پیا مسلمان بھائیو توجہ فرمانا بڑھاؤ، میرے خالق کائنات نے فرمایا اے مازاق دے کاجل والیا وضحا دے چہرے والیا محبوبہ میں کوئی شے بھی پیدا نہ کردا، اے مدینے دیا لاڑیا جے میں تینوں پیدا نہ کرنا ہوں۔ اللہ نے جدو تعارف کروایا نبیاں دے وچ سارے نبیاں نو بلایا، فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا نبیو رسولو پیغمبرو سن لو ایک آخر زمان نبی ہون والا تساں دیتے ایمان بھی لیاونا ہے او دی مدد بھی کرنی ہے، ایمان بھی لے ہونا ہے او دی مدد بھی کرنی ہے۔ اس واسطے عاشقان رسول نبی دا میلاد مناؤں دے نے، اے اج دا میلاد نہیں ہوندا پیا، جدوں تک خدا دی خدائی ہے ادوں تک آمینہ دے لال دی بادشاہی ہے۔
اے میلاد مصطفیٰ دیاں محفلاں اے اج دیاں نہیں مسلمان بھائیو ہن ذرا توجہ فرمانا جڑا میرے نبی دا میلاد مناوندا ہے جڑا میرے نبی دا ذکر کردا ہے اللہ او دے تے رحمتاں دا نزول کر چھڑدا ہے مسلمان بھائیو عاشقان رسول ہن بھی ویکھ لے تیاریاں شروع ہو گئیاں نے چھٹیاں لگ دیاں پیاں بینر لگ دینے پے کوئی گھر سجاندا ہے پیا کوئی چوبارہ سجاندا ہے پیا کوئی گلیاں تے محلے ہر شے سجا رہے نے کیوں انج کردے ہو پے ہر غلام دا اے ہوئی جواب ہے ہر غلام دا اے ہوئی جواب ہوندا پیا فلک کے نظاروں زمین کی بہاروں خوشیاں مناؤ حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں جی نور آ گئے ہیں حضور آ گئے اٹھو غم کے مارو اٹھو بے سہارو سب خوشیاں مناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں جی نور آ گئے اے اج دیاں خوشیاں نہیں اے تے اودوں دیاں خوشیاں نے جدوں کوئی بھی نہیں سی میرا رب محبوب دیاں خوشیاں کرتا سی پیا اللہ مرحبا مرحبا زندہ باد زندہ باد ماشاءاللہ اللہ سلامت رکھے اسی طرح نبی دی محبت ساڑے دلاں چ اچھا چنڈیاں لگدیاں بینر لگدیاں مخالف پارٹی جڑیاں نو تاندی وینا سنی پاگل ہو گئے نے اے سنیاں نو کی بن گیا میں فضول خرچی او میں کہ تینوں پتہ ہی نہیں نا اے دا تینوں ادو پتلا لگنا ہے جدوں میرے نبی نے شفاعت کرنی ہے اپنے غلاماں نے اے تینوں ادو پتہ لگے گا ہن کی تینوں پتہ لگنا ہے ہن تینوں کی سمجھ لگدی ہے اے ادو پتہ لگے گا اے آندے جی ویکھو نا جی لگ پے جے چنڈیاں لان لگ پے جے بینر اے سنیاں نو کام ہی اے وے اقاموں کیا دا واقعہ ہے غالباً کوئی 5-7 سال ہو گئے نے ایک نوجوان لڑکا جدوں چن چڑھیا نا آمینہ دے لال دا آمینہ پاک دے لال دا جدو چن چڑھیا نا انہیں کی کیتا جس طرح قبلہ ملک صاحب نے 12 روزہ پروگرام رکھا کوئی تنظیم انجمن کٹھی ہوئی سارے نو اکٹھیاں کر کے نا منڈے نوجواناں نو اس آکھیا بھی گل سنو نبی دی آمد دی خوشی دے وچ سارے ایک میٹنگ رکھی ہے چن چڑھ گیا ربیع الاول دا انہاں کہا بھی حضور او منڈا آگے لگا اسے کہا دسو جی کی کرنا ساڑھے جنہیں ڈیوٹیاں لاؤ جی تساں فلانا بازار سے جانا ہے تساں جناب ہے بازار سے جانا ہے تساں ہے ڈیوٹیاں لگ گئیاں انہاں چنڈیاں لیاں بینر لائے تار جو کچھ بھی انتظام سی وہ لاندر وہ جڑا منڈا سی نا نوجوان کاموں کیا دا انہاں کھمبے دے اتے چڑھ کے نا تے کوئی بینر لاندا پہ حضور دا اتے نا لکھیا ہے سرکار کی آمد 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 وہ چنڈا لاندا پیا اونچا کر کے نا تھوڑی دے نال کل لاندا پیا جدو کل لایا او دا تھلیوں پیر پھسلیا تے دڑ گاٹے پیا لک دی ہڈی ٹوٹ گئی جدو لک دی ہڈی ٹوٹی نا تسی خاموش ہو گئے ویکھیا جے نبی فائدہ کیویں دیندا اے اگے چل کے پتہ لگدا جدو لک دی ہڈی ٹوٹی انہاں چکیا ایک اسپتال تو دوسرے دوسرے تو تیسرے وچ لے کے چلے گئے لہذا اسپتال چ لٹا دیتا 2-4 ڈاکٹر بیٹھے انہاں آپس دے وچ میٹنگ کیتی انہاں کہ بھی ایدی تے لک دی ہڈی انج ٹوٹ گئی ہے کہ جڑن دے چانس ہی کوئی نہیں ادا کریے کی انہاں چار پائی تے او لیٹے ہے بیڈ تے بچہ تے سندا پیا انہاں کہندا ہن کریے کی تے لک دی ہڈی ٹوٹ گئی ہے جدوں او دے کناں دے وچ آواز پئی نا کہ ادا حل کوئی نہیں او دیاں اکھاں
اکھاں دے وچوں آنسواں دیاں ناراں جاری ہوئیاں تے اللہ دی بارگاہ وچ عرض کیتی پھر مدینے والے نو پکاریا مدینے والے نو پکار کے پتہ کی کہندا عرض کردا سونیا میں کوئی کسے دنیا دار بندے دا نا تے نہیں سا پیا اونچا کردا اونچا کر کے کسی عام بندے دا نا تے نہیں سا پیا میں لاندا سونیا میں تے تیرا نا اونچا کر کے لاندا سا پیا سونیا شریکاں نے مینے مار دے نے انہاں آخنا لے لے سواد میلاد دا تو بڑیاں چنڈیاں لاندا سا بے بڑے بینر لاندا سا بے لک دی ہڈی تروڑ کے بہ گیا ہن گل کر کی بنے گا تیرا سونیا لوکاں نے بڑے بڑے مینے مارنے نے تو تے لج پا لے تو لج پا لے مہربانی فرما اکھاں چوں آنسو نکلے تے نالے آندا پیا کدیا واہ غریباں دے محلے یار یا رسول اللہ تے ساڈی پہچان ہے ایتھے تے اسی پھڑے جانے ہاں وہ آندے نے یا رسول اللہ علیہ سنی نے تے تسی ایڈے چپ کدی آو غریباں دے محلے اس بچے دیاں اکھاں دے وچوں آنسو نکلدے نے پے ہاتھ بننے ہوئے نے آنسو نکلدے نے پے اے مدینے دیا لوڑیو میں تے تیرا نا اونچا کردا سا پیا ہن ڈاکٹراں جواب دے چھڑیا ہے کوئی بندہ نیڑے ہو کے گل نہیں سندا پیا ہن مہربانی فرما دے سوا تیرے نہیں کوئی سہارا سوا تیرے نہیں کوئی سہارا اللہ سوا تیرے یا سیدی یا رسول اللہ یا رحمت للعالمین سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ تم ہی ہو آخری میرا سہارا تم ہی ہو یا آخری میرا سہارا یا اے بازاگ دے کاجل والیا ودعا دے چہرے والیا محبوبہ ان ڈاکٹرنا جواب دے چھڑیا ہے اے تے مینے مارن گے لوگی سونیا میں تیرا غلام میں تیرا نوکر التجا پیش کرنا پیا میں تے کہنا پیا میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں اور تم ہی ہو آخری میرا سہارا انج نہیں ذرا جاب لا گدھا بن کے پڑھ لے تم ہی ہو آخری میرا سہارا تم ہی ہو آخری میرا سہارا عرض کرنا پہ مسلمان بھائیو بات لمبی نہ ہو جائے ڈاکٹر بیٹھی ہوئے نے بچہ اکھاں دے وچوں آنسو لے کے روندا ہے پیا اور نوجوان رب دی بارگاہ وچ عرض کردا پیا یا اللہ میں تیرے نبی دے میلاد دیاں خوشیاں کردا سا پیا اے میرے رب العالمین مہربانی فرما پھر واسطے ہی اس محبوب دا جدے صدقے کائنات بنائی یا اللہ تینوں نبی دا واسطے ہی پھر نبی دی بارگاہ دے وچ حاضری پیش کردا پیا سونیا تو لج پالے پیار کرن والا میں اج تیرے نا دیاں چنڈیاں لاندا سا پیا تیرے نا دے بینر لاندا سا پیا پیر پسلیا لک دی ہڈی ٹوٹ گئی ہے اے ڈاکٹر تے
تے جوڑ نہیں سکتے، تیرے واسطے کام ہی کوئی نہیں، تیرے واسطے کم ہی کوئی نہیں، مہربانی فرما۔ اتنی دیر تک روندہ پیا، اوے روندیاں روندیاں اس عاشق دی اکھ لگ گئی، روندیاں روندیاں جدو اکھ لگی ہے میلاد والے نبی آپ آ جاندے، روندیاں روندیاں اکھ لگی، میلاد والے نبی آ گئے۔ مسلمان بھائیو جدو حضور تشریف لے کے آ گئے، او کمرہ پورے دا پورا چانن ہی چانن ہو گیا ہے۔ جہاں میرے نبی داخل ہوئے نے، کیونکہ نور ازلی چمکیا غائب اندھیرا۔ ایک غالباً سارے نو ہوندا ہے، جنہوں ہوندا نو ہتھاں دے چنڈے بنا لے۔ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا، مل کے کہہ لو ذرا کملی اوے والا۔ اللہ تو انہوں سلامت رکھے۔ میں وینا پہ اہلے کئی چہرے خاموش نے بول دنی پہ، بچے بوڑھے نوجوان سینے دا زور لا کے ہتھاں دے چھنڈے بنا کے کہہ لے کملی اوے والا، ہر تھاں سویرا گیا کملی والا آ گیا، ہر تھاں میرے نبی دے مکھ دے لشکارے پہ کمرے دے وچ چانن ہی چانن ہو گیا۔ نیرا اے نہیں، حضرت ام المومنین عائشہ صدیقہ عرض کر دیا نے، میں گھر وچ بیٹھ کے اپنے گھر دے وچ سوئی تاکے دے نال کوئی کپڑا سینیا پئی، اچانک میرے ہاتھ وچوں سوئی ڈگ پئی، میری سوئی گواچ گئی۔ بڑی دیر تلاش کی تھی، میری سوئی نہیں لبدی پئی۔ تھوڑی دیر تو بعد میں کی ویکھیا، آمینہ دے لال آ گئے، آمینہ دے چن آ گئے، حضور تشریف لے کے آ گئے۔ جا میرے نبی کمرے وچ داخل ہوئے نے، میرے سونے نبی دے چہرے تو نور دی لاٹ نکلی، میرا پورا کمرہ جگمگ جگمگ کردا ہے پیا۔ میری گواچی ہوئی سوئی چمکن لگ پئی۔ میری سوئی تلاش کرن تو بعد جدوں سوئی چمکی، میں تلاش کر لئی، سوئی لب لئی۔ ایدی وجہ کیونکہ کملی والا آ گیا، ہر تھاں یا کملی والا آ گیا، ہر تھاں۔ او بچہ جڑا، او نوجوان آنسو نکلتے نے پہ، روندہ پہ اکھ لگی۔ مدینے والے آئے، ویکھیا ودوحا دا چہرہ، آئے ہائے ودوحا دا چہرہ، واللیل زلفاں مازاگ دا کاجل، جنہیں ویکھیا سی بس ویندہ ہی رہ گیا، جنہیں ویکھیا سی تیرا رب نے بنایا ایسا مکھ سونیا، اوے تیرا رب نے بنایا ایسا مکھ سونیا، تینوں ویکھ کے نہ روے کوئی دکھ سونیا، تینوں ویکھ کے نہ روے کوئی دکھ سونیا۔ جہاں میرے نبی دا اس چہرہ ویکھیا، او کوئی بچہ اکھاں جو آنسو نکل دینے پہ، فرمایا گھبرانا میرے غلاماں، جدا کوئی نہ ہووے او دا میں محمد ہونا وا۔ جنوں سارے چھڑ جان، جنوں سارے چھڑ جان، او جو وہ مائی سی نا کٹھڑی لے کے بیٹھی، اماں کیا اس نے کہا پترا کی دسا میرا ہے ہی کوئی نہیں، آ وزن لے کے بیٹھی ہاں، کوئی چکوان والے ہی کوئی نہیں۔ فرمایا اماں پریشان نہ ہو، جدا کوئی نہیں ہوتا میں جو ہاں۔ فرمایا جدی گٹھڑی کوئی نہیں چکتا ہوتی میں جو ہاں۔
آپ نے وہ گٹھڑی چکی گھر چھڈ کے آئے. میں اختصار نال موضوع تو ہٹنا نہیں چاہتا. گھر چھڈ کے گئے تو اس آخیا پترا بڑا ہی سوہنا ہے, بڑا ہی سوہنا ہے, تیری ماں بھی بڑی چنگی ہوے گی, تیرا پیو بھی بڑا چنگا ہوے گا, پر پترا میں جدے تو چلی ہوئی آئی ہوں نا وہ متھے نہ لگی. جدے تو چلی میں آئی ہوں. ماں کدے تو چلی آئی ہے؟ اس آخیا پترا تینوں کی دساں, ایتھے ایک شخص سی وہ نام ہی محمد صلی اللہ علیہ وسلم تے او دے باپ دا نام ہی عبداللہ, تے سنیا ہے او جادوگاری جیڑا انہوں ویندا ہی نہ او دے ہی ہو جاندے. جدے تے دی نظر پہ جاندی ہے نا او دا ہو جاندے. اون دے تو پترا بچی تو تے بڑا سوہنا ہے. حضور مسکرا پے, حضور مسکرا پے. آپ نے فرمایا اماں بہ جا. سرکار حضور دسو. آپ نے فرمایا اماں بہ جا. بہ گئی. اس نے کہا اماں جدے تو دور دور چلی ہوئی آئی ہیں نا, جدے تو چلی ہوئی آئی ہیں, او میں ہی عبداللہ دا پتر محمد ہوں. انہیں نہ انج کر کے نہ پٹی ہو سکا کھ نہ رہے ابو جال دا, کھ نہ رہے ابو لہب دا. وہ ایڈا سونا چہرہ, ایڈی سونی صورت, ایڈا سونا اخلاق, یہ تے کسے جھوٹے دا ہو ہی نہیں سکتا. اس زبان وچوں تے گل غلط نکل سکتی ہی نہیں. یہ سوال ہی پیدا نہیں ہوگا. بس کہ پترال کھ نہ رہے انہاں دا, دفع کر انہاں نوں پڑھا. پر مینوں کلمہ پڑھا کے غلامی چلایا, مینوں کلمہ تے پڑھا. او نبی فرمایا بیٹا پریشان نہ ہو, جدا کوئی نہیں ہوتا میں جو ہاں, جدا کوئی نہیں ہوتا. میرے نبی نے ید اللہ والا ہاتھ, میرے نبی نے ید اللہ والا ہاتھ اس بچے دے, اس نوجوان دے انج لک تے پھیریا. فرمایا اٹھ کے کھڑا ہو. وہ جیڑا پاسے نہیں سی پر سکدا ہڈی چوروں چور ہو گئی ہے. او منڈا میرے نبی نے جدو شفقت والا ہاتھ پھیریا ید اللہ والا, اٹھ کے کھڑا ہو گیا. جدو کھڑا ہویا نا, کھڑا ہویا, ڈاکٹر میٹنگ پہ کرتے نے, انہوں کدے کھڑیے, انہوں کیڑے اسپتال لے کے جائیے. اپنے کمرے تو اٹھ کے آ کے انہوں دے کول کھلو گیا. انہیں کہا کی گل کرتی ہو پہ؟ انہیں کہا حیران کر چھڑی آئی. وہی اٹھ کے کمیں آ گیا. اسے کہا جدا نا اچھا کرتا کرتا ڈگاوا, وہ مدینے والا آپ اٹھان آ گیا. ہائے ہائے فرمایا زندہ باد, فرمایا زندہ باد. ماشاءاللہ. فرمایا جدہ نا اچھا کرتا کرتا ڈگیا وا نا, انہوں گوارا نہیں ہویا, انہوں گوارا نہیں ہویا کہ میرے غلام دی ہڈی ٹوٹی ہے. وہ تے لج پال, وہ تے لج پال. وہ نبیوں میں رحمت لقب پانے والے, وہ نبیوں میں رحمت لقب پانے والے, وہ نبیوں میں رحمت لقب پانے والے, وہ اپنے پرائے کا غم کھانے والے, وہ اپنے پرائے کا غم کھانے والے, مصیبت میں غیروں کے کام آنے والے, مصیبت میں غیروں کے کام آنے والے. میرا نبی ہووے مسلمان بھائیو, اتے غریباں دا سہارا بن کے آیا ہے. اے اج دے میلاد, اج دیاں محفلاں نہیں. اے جڑا 12 روزہ پروگرام اس مسجد قبلہ صاحب تشریف فرما نے, اللہ پاک انہاں نوں سلامت رکھے, انہاں دا سایہ سلامت رکھے. سامعین حضرات توجہ نال, اے میلاد مصطفیٰ دیاں محفلاں خوش بخت کرواندے نے, بدبخت نہیں. خوش بخت جڑے نے نا, خوش بخت محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں, وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو میرے آقا کا میلاد مناتے ہیں, جو میرے آقا کا میلاد مناتے ہیں. اسی تے اتحاف زبا سجے ہیں نا,
شروع ہو گئے نے لوکی ہر سچ جانیاں بلکہ جڑا نبی دا ذکر کرتا ہے نبی دا نام لیندا ہے حضور دے میلاد دیاں خوشیاں کرتا ہے اللہ بھی اودے تے راضی ہوندا ہے اللہ دا رسول بھی اودے تے راضی ہوندا ہے اللہ بھی راضی تے اللہ بھی راضی تے اللہ دا رسول بھی راضی مت سوچیا کرو کہ وچ کئی جی پریشان ہو جاندے نے تھوڑے جی ہون نا اون نے ویکھو جی کو نہیں آیا بیلیا تینوں پتہ ہی نہیں اللہ نے آسمان تے فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں جے کہ فرشتیوں زمین تے جاؤ جا کے گشت کرو اوتے کی کریے فرمایا او جگہ تلاش کرو جتھے بیٹھ کے لوکی میرے یار دا ذکر کرتے نے پے جا کے پتہ کرو جڑے میرے حضور دا ذکر کرتے نے پے مل کے ہوئی آندے نے پے ذکر نبی دا اوے کر دیا رہنا چنگا لگدا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے اس بہانے اوے رل مل پینا چنگا لگدا ہے اس بہانے اوے رل مل پینا عرض کرنا پہ مسلمان بھائیو توجہ فرمانا ذرا اسی تے نبی دا میلاد مناؤن والے اے اج دا میلاد نہیں امام الانبیاء سرکار مدینہ میں میلاد پیش کر لگا ذرا توجہ دینا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی جدوں ولادت ہوئی ہے نا میرے نبی نے ساریاں تو پہلا کام کیڑا کیتا ہے میرے نبی نے ساریاں تو پہلا کام امام الانبیاء دی ولادت ہوئی تے میرے نبی نے سجدہ کیتا میرے نبی نے سجدہ کیتا ڈاکٹر صاحب پڑھے لکھے حباب تشریف فرماؤ تسی سارے آپ صاحب بیٹھے ہوئے نے میری بات دی تائید کرن گے سجدہ ادوں ہوندا ہے جدوں بندہ پاک ہوندا ہے سجدہ ادوں ہوندا ہے جدوں بندہ سجدہ ادوں ہوندا ہے جدوں بندہ پاک ہوندا ہے بات ثابت ہو گئی میرا نبی آیا ہی پاک ہے میرا نبی آیا ہی پاک ہے بلکہ میرا نبی تے پلیتاں نو پاک کرنا آیا ہے کیویں پاک کردا ہے انج نہیں کہ نہ ہو بھئی فلاں تلا دے وچ نہ ہو ناتیاں گناہ چڑھ جان دے یہ تے ہندوؤں دی رسم ہے ہندوؤں دا رواج ہے میرا نبی کیویں پاک کردا ہے میں قرآن پڑھ دینا بات دا ذمہ دار میرا نبی کس طرح پاک کردا ہے کوئی ناتیاں تلاچ نہاتے گناہ چڑھ جان دے انج نہیں میرا نبی پاک کردا ہے وَيُزَكِّيهِمْ میرا نبی نگاہ کرے بیڑا پار ہو جاتا ہے میرا نبی انج نگاہ کرے وَيُزَكِّيهِمْ میرا نبی نگاہ نل پاک کر چھڑ جاتا کیونکہ اعلیٰ حضرت نے فرمایا آپ نے فرمایا جس طرف اٹھ گئی دم میں دم آگے آؤ جس طرف اٹھ گئی دم میں دم آگے آؤ اس نگاہ عنایت پہ سلام مصطفیٰ جانے پہلا کھوں سلام شمع بز میں دا عرض کرنا پیا مسلمان بھائیو سجدہ تے سجدہ ادو ہوندا ہے جدوں بندہ پاک ہوندا ہے سیدہ آمینہ پاک فرماؤندیاں نے پئیاں میں ویکھیا میرے پتر دا سارو سجدے وچ نرا سجدہ نہیں نال لب بھی ہل دے نے پے
او نرا سجدہ نہیں میرے نبی دے میلاد وچ آن والیو نرا سجدہ نہیں لب بھی ہلدے نے پے میں کن قریب کیتا ویکھاں تے صحیح آن والا کی کہندا ہے پیا میں جا کن قریب کیتا ہے میرے پتر دے لب ہلدے نے پے آواز آندی ہے پئی یا ربی حبلی امتی امت نو بخشی میری امت نو بخشی میری امت دا خیال رکھی اپنی امت دا غم کرتے نے پہ پانی کوثر دا اوے پیندے او تساں نال تالیاں لج پال اے او جی تساں نال تالیاں لج پال سدیندے او علم نشرا دا سینہ اے لوکاں دیاں لکھ تھاراں ساڈی تھار اوے مدینہ اے لوکاں دیاں لکھ تھاراں ساڈی تھار مدینہ اے سیدہ آمینہ پاک فرماؤندیاں نے لب ہلدے نے پہ اپنی امت واسطے دعا کردے نے پہ سیدہ آمینہ پاک فرماؤندیاں نے جدو میرا لال آیا اندھیرا ختم ہو گیا ہے ہر پاسے چاننی چانن ہو گیا اندھیرا ختم ہو گیا ہر پاسے چاننی چانن ہو گیا ہے آپ فرماؤندیاں نے میرا پتر ایڈا سونا میرا پتر ایڈا سونا ذرا توجہ فرمائی جدو حضور تشریف لے کے آئے میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب طواف کعبہ کرتے نے پہ تے کی ویکھے آیا اچانک بت ڈگ پہ بت ڈگ دینے پہ اسا کہ ایک ہی ہو گیا ہے اجو بتانو کی ہو گیا بت ڈگ دینے پہ کیونکہ اللہ اللہ دی پہ گئی پکار آمینہ دا لالیا گیا اللہ اللہ حافظہ بات ویسے آخنا تو نہیں چاہیے تھا بھئی پڑھو تسی تے پہلو ہی چنڈے ہو خطیب علیہ السلام دا فیض ہے انہاں دے بلانا سنیاں نو سکھا چھڑیا تے کون یار آخری لمحات نے اگر تسی بھی مل کے سارے پڑھ لو گے اللہ اللہ دی پہ گئی پکار آمینہ دا گیا اللہ اللہ دی پہ گئی پکار آمینہ دا لال آ گیا پت ڈگ پہ منہ دے پار آمینہ دا گیا پت ڈگ پہ منہ دے پار آمینہ بت ڈگ دینے پہ کعبہ بھی آمینہ دے گھر والے چکیا ہوا ہے اور میں کیا کعبہ تینو کی ہو گیا زمانے دے سجدے ہے کعبے دے ولے زمانے دے سجدے ہے کعبے دے ولے زمانے دے سجدے ہے کعبے دے ولے کعبے دا سجدہ محمد دے ولے ہے کعبے دا سجدہ محمد بت ڈگے کعبہ چکیا بندے دوڑ گیا ہے آگے کہندے نے عبدالمطلب تینو مبارک ہووے اللہ نے او پوتا عطا کیتا ہی جس کعبے نو بھی قبلہ بنا چھڑنا ہے مبارک ہووے اللہ نے فرمایا جبریل یا اللہ حکم فرمایا آج کسی حال تھی پیدا نہ ہوئے آج تھی کسی حال پیدا نہ ہوئے حالانکہ تھی دا ہونا کوئی بری بات نہیں تھی دی عزت ہی تے کملی والے دسی ہے
میلاد والے نبی نے تے ماں دی عزت دسی ہے، بہن دی دسی ہے، بھرا دی دسی ہے، پیو دی دسی ہے. تھی دا ہونا بری بات نہیں. عرب وچ ادوں رواج سی، عرب دے وچ ادوں رواج سی کہ ہوندا سی کہ بچیاں دی نو زندہ پر بہت دفن کیتا جاندا سی. جدے ال تھی ہو پینی اس سر پھڑ کے بہ جانا، غم وچ ڈوبیا رہنا. اللہ نے فرمایا اج میرے نبی دی آمد دیاں کڑیاں نے، آمد دی خوشی. اج کسی ال تھی پیدا نہ ہوئے، اج محبوب دی آمد دی خوشی دے وچ جس عورت نے بھی بچہ جنے اللہ نے انہوں پتر عطا کیتے نے. کوئی اسی لڈو ونڈیے تے فتوے، لڈو ونڈیے تے فتوے، اللہ پتر ونڈدا پیو، اللہ پتر ونڈدا پیا. اللہ نے ماواں نو پتر دتے، ماواں نو پتر دتے. بلکہ فرمایا جبریل یا اللہ حکم فرمایا چنڈے لے جا، چنڈے لے جا. سی چنڈی لائیے تے روسے فتوے لگ جاندے نے. اللہ نے چنڈے لوائے نے، اللہ نے چنڈے لوائے نے. فرمایا ایک سجے، ایک کھبے، ایک اگے، ایک پیچھے. یا اللہ تیجا کتھے لاواں؟ فرمایا آمنہ دی کٹیا تے لا دے، پتہ لگے محبوب آوے تے استقبال کیویں کیتے جاندے نے، محبوب آوے تے استقبال کیویں کیتے جاندے نے. اس واسطے سنی عاشقان رسول استقبال کردے نے اور رب دا شکر ادا کردے نے کہ او نبی آیا ہے جڑا سارے نبیاں نالوں اعلی. اے ہوئی تے نگر نگر کریا کریا گلیاں دے وچ عاشق اے ہوئی آندے نے پہ کی فضل رب الاولا اور کیا، اے فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے. اور میں چھوڑن لگا سب دی حاضری ہو جائے گی، کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے. مل گئے اور کیا چاہیے مل گئے، اور کیا چاہیے مل گئے. نی حلیمہ کی ہو گیا ساری رات دیوا جلاندی رہنی ہے، نی کتھوں اینا تیل لے لینی ہے. حلیمہ فرماؤندیاں نے پہیاں نی بولیو تنو پتہ نہیں میں کوئی تیل نہیں بول دی. نی ہویا کیا جواب دے دے. حلیمہ بھی یہ خوئی کہندیاں نے پہیاں مل گئے مصطفیٰ اور کیا، یہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. فضل رب الاولا اور کیا، یہ مل گئے مصطفیٰ. آخری جملے مسلمان نظرہ توجہ فرمائی. حضرت آمینہ ماما حسن چ اضافہ کرنے واسطے نا اکھاں چ سرما پاندیاں نے. اے توجہ بولو سبحان اللہ. میں عشاء تو بعد جا کے پھر تقریر کرنی ہے. میرے نالوں چوکے تھکے کوئی نہیں، میں تے صرف تہاڈا جذبہ تہاڈی محبت ویکھ کے میرا دل کردا پیا اے سرکار دا ذکر قیامت دی صبح تک جاری ساری رہے. یہ تے محبتاں نے. آندیاں سار جدو پتر نو ویکھیا نا ایڈا سونا، ایڈا سونا، ایڈا سونا. ماما حسن دے وچ اضافہ کرنے واسطے اکھاں چ سرما بھی پاندیاں نے، تیل بھی لاندیاں نے، کنگھی بھی پھیر دیاں نے. ہن توجہ حضرت آمنہ پاک فرماؤندیاں نے جدو میں انہاں دا کمبل اپنے پتر دے مکھ تو ہٹایا نا تے نور دی لاٹ نکل کے آسمان تے، نور دی لاٹ نکل کے آسمان تے گئی. میں اکھاں وچ سرما پان لگی پتر نو. جدو سرما پان لگی تے ویکھیا اکھاں وچ تے سرما پہلو ہی پیا ہویا ہے، زلفاں نو تیل بھی لگا ہویا ہے، کنگھی بھی پھری ہوئی ہے. اللہ فرمایا محبوب میرا ہوئے سرما کوئی پائے. وَدُّہَا مُکھڑا اوے بلّہ لزلف وَدُّہَا مُکھڑا واللیل زلف مازا کدا کجلا
پایا اے ہو رل مل سارے آؤ خدا نے واوا رب نے یار سجا اے ہو رل مل سارے نے واوا رب نے یار ایڈا سونا آخری شیر اللہ جناب پیر مہر علی شاہ صاحب دی زبان وچ ترجمہ کر کے اختتام کرنے سارے مل کے پڑھنا ہے جدو ویکھیا ایڈا سونا پیر مہر علی شاہ صاحب دی قلم چلی ویکھیا ایڈا سونا تے ویکھ کے کی کہندیاں نے پیاں مکھ چند بعد آخری شعر ہے بھائی سارے جڑا نہیں نہ بولیا ساری تقریر وچ ہن بول تہاڈی مہربانی تساں مینوں سنیا ہے تانوں لطف آیا جی میں 9 بجے تک کر دوں جی ٹھیک ہو گیا حکم دیتا میں اے ذکر ہی سرکار نال تسی بھی تھوڑا جا ساتھ دے چلو نا ایڈا سونا مکھ چند بدر شاشانی اے مکھ بدر شاہ یہ مکھ چند بدر شاہ یہ مکھ چند بدر شاشانی متھے چمک دلاٹ نوران ہن مینوں آکھیا جے تے آپ بھی پڑھو نا متھے چمک دلاٹ نوران اللہ بزرگوں کو سلامت رکھے مکھ چند بدر شاشاں اے کالی زلف تے آنکھ مستاں یہ کالی زلف تے آنکھ مستاں مخمور آنکھی علمت پریو حضرت آمینہ پاک فرماؤندیاں نے میں جدو لال ویکھیا اپنا پتر ویکھیا ہے تے ویکھ کے کی کہنیاں پئی اس صورت نو میں جانا صورت نو میں ایدو نواز آؤں دی تو آنو نہیں آؤں دا اس صورت نو میں جانا کھا کے جانے جہاں کھاوے جانا کھا کے جانے جہاں اچھی آواز نال جانا کھا کے جانے کہاں سچیا کھاتے رب دی میں شانہ کھاوے سچیا کھا کے رب دی میں شانہ کھا جس شان تو شانہ نیاوے جس شان تو شانہ سب بڑیا جنہیں بھی میرے نبی دا چہرہ ویکھیا تے ویکھ کے ایک ہوئی کہندیاں نے پئیاں سبحان اللہ سبحان انج نہیں ایک آواز نال اچھی آواز نال
لا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما احسن کا کتھے میری علی کتھے تیری ثنا وے کتھے لی کتھے تیری ثنا گستاخیاں کتھے یاں اے گستاخیاں کتھے جنہیں نبی نو ویکھیا بس حضور دے ہو کے رہے سرکار دا حسن و جمال سرکار دے حسن و جمال دے تذکرے عاشقان رسول اپنے گھراں چ سجاندے نے پہ گلیاں سجاندے نے اور پتہ جے کی کہندے نے پہ بڑی مہربانی آخری بات ہے چلو سارے دی مان لیں جس وقت سرکار آئے تے بہاراں آئیاں سرکار آئے میرے دادا جی مرحوم شیر محمد آپ نے نا حضور دی آمد دی خوشی دے وچ ایک ربائی لکھی سی آپ فرماؤں نے خور کی ہویا اج خور کی ہویا اج کون آیا اللہ کروڑ رحمتہ انہاں دی قبر تے نازل فرمائے خور کی ہویا اج کون آیا سما عجب طریقے دا چھا گیا چانن چار شفیرے ہے نظر آوے اندھیرا ہو لازم بستر چا گیا تے خانہ کعبہ پہ چولدا اوے نظر آوے ستا اے دینو کون ہلا گیا سرو پاگا وچ پہ اوے چول دے نے اوے نشا اے نانو کون پلا گیا او بڑی مدتا دی ہائی آ سجدی او جاپے نبی عبداللہ دے کر آگے بڑی مدتا دی حیا سجدی او جاپے او سگواں اج سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد سونے کی آمد سونے کی آمد مدنی کی آمد مدنی کی آمد منٹھار کی آمد منٹھار کی آمد لجپال کی آمد لجپال کی آمد لجپال کی آمد مکی کی آمد مکی کی آمد مدنی کی آمد مدنی کی آمد مدنی کی آمد مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ یار زندہ صحبت باقی بھی اگر
میرے پڑھن میں کوئی کمی کوتاہی سستی ہوگی اللہ پاک مینوں بھی معاف فرمائے تسی بھی معاف فرما دیا جے اور دل تے نہیں کردا بہرحال وقت نو سامنے رکھنے ہاں جتنا کوئی وقت سی میں اپنی حاضری پیش کیتی ہے اللہ کریم دی پاک بارگاہ علیہ وچ دعا ہے کہ اس انجمن نو اللہ پاک شاد تے آباد فرمائے انہاں دی اس کوشش نو اس کاوش نو اس مسجد نو اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اللہ کریم سب دی حاضری جتنے بھی تسی احباب آئے ہو قبول فرمائے وما علینا الا البلاغ المبین